عرفني نفسك، لم أعرف نبيك، اللهم عرفني نبيك، فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك، اللهم عرفني حجتك، فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني. اللهم صل على محمد وآل محمد. نعرة تكبير، نعرة رسالات، نعرة رسالات، نعرة حيدري، بر محمد وآل محمد، بلند الصلوات. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين والعاقبة لأهل التقوى واليقين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين، صلوات. العبد المؤيد ورسول المسدد والمصطفى الأمجد المحمود الأحمد، آني يا أبا القاسم محمد، محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين. الصلاة والسلام على وصيه ووزيره وخليفته وابن أمه ووارث علمه والد شبير وشبر فاتح الأحد والخيبر زينة مسجد والمنبر قاتل مرحب والأنتر أمير المؤمنين علي ذات وجه، صلوات. والصلاة والسلام على سيدات الجليلات المخدومات المظلومات المحرومات أنا وحق ميراث أبيا سيدات نساء العالمين. والصلاة والسلام على حسن المعصوم المسموم، والصلاة والسلام على حسين الغريب مظلوم المذبوح من القفا في الأرض كربلاء يوم عاشوراء الذي قال عند وقت ودائه من الخيام يا زينب ويا أم كلثوم ويا رقية ويا سكينة عليكن مني سلام، پڑھ نماز فجر دی سید تے دو وکھرے سجان بلائے ہاتھ ناپ عباس تے اکبر دا بیٹھا خاک تے چند زہرا
سيد آدھائے آج جنگ موک ونجنی ڈھلان توں پہلے تے میں کون داس عباس بھرائے نا توں ہو سیں نا میں ہو ساں کن ویسی آئیان دیمائے شریفو آج جیڑی رات اے شام شہید آئے کل جیڑی رات پیان دی اے شام غریب آئے لیکن فرق بڑھائے شہید بزرگوار مولانا صاحب پچھلی دفعہ شب عاشورے چ ایک جملہ بیان فرمایا اے انہاں فرمایا اے جو آج آلی رات آباد رات اے کل جیڑی رات پیان دی اے برباد رات اے وجہ کیا اے آج جیڑی رات اے ہر ماں دے کولوں دا پوتر موجود اے بھین دے کولوں دا بھرا موجود اے وارث علی دے کولوں دا وارث موجود اے لیکن کل جیڑی رات پیان دی اے نہ پتر موجود ہونا اے ماں کول نہ وارث علی کول وارث ہونا اے نہ بھین دے کول بھرا ہونا اے انج کیوں نہ آکھاں جیڑی اج رات سکینہ دے کناں چ در موجود ہیں کل جد رات پیان دی اے شمر لہا لین اج جیڑی رات زینب دے سر تے چادر موجود اے کل نیرے نال لہ ونجنی اے آج رات سیدانیاں دے خیمے سلامتن کل جئی رات پیان دی ایش باد شولے بلندون این شریفو جڑی رات پیان دی جد آگ لگی بکول کسی شاعر دے علی دی دھی نجف والے پاسے منہ چکیتا ہے تے حکل مار کے آدی نہیں آگ بجھ دی تے دیاں دھیاں توں تے آ کر بابا امداد سنا دی نہیں آگ بجھ دی تے دیاں دھیاں توں تے آ کر بابا امداد آ دیکھ تا سہی ساڈے خیمے اچوں پے اٹھ دین شولے بھا دے سینا دیے میں تلیاں مال مال اما بعدو فقد کالا حسین بن علی علیہ السلام وعنی لم اخرج عشرا ولا بطرا ولا مفسدا ولا ظالما انما خرجت لطلب الاصلاح فی امت جدی صلوات خداوند متعال تہاڈے اس مقدس مقام تے ٹرایا اپنی بارگاہ وچ قبول فرماوے کریم اللہ جتھے بھی آزاداری سید و شہداء برپائے تمام آزاداران مظلوم کربلا خطبا ذاکرین علماء نو اپنی حفظ و سلامتی دے اندر محفوظ فرماوے کریم اللہ جڑے مومنین پچھلے عشرہ محرم الحرام ساریاں صفاں دے وچ موجود ہیں زندگی مہلت نہ دتی قبراں چوں ستن پروردگار انہاں نو شہداء کربلا دے نال محشور فرما بار الہا جتنے بھی مومنین و مومنات بے اولاد ہیں انہوں نے اولاد سہل عطا فرما بیمار مومنین نو شفا کاملہ و عائلہ عطا فرما بالخصوص پروردگار اج دی رات دا صدقہ میرے والدین اور چاچو بیماران کو صحت کاملہ و عائلہ عطا فرما بہت ہی عزیز ایک دوست ہیں قیصر اقبال انہوں دا بیٹا بیمار ہے انہوں شفا کاملہ و عائلہ عطا فرما ایک اور دوست دعا زما لگائیے سجاد حسین توری انہوں دی بیٹی بیمار ہے خداوند متعال آج دی رات دا صدقہ بالخصوص ام رباب دی اجڑی جھولی دا صدقہ انہوں نے بیٹی نو شفا کاملہ و عائلہ عطا فرما کریم اللہ اس پرچہ میں آزا اس فرش آزاد حقیقی وارث جل ظہور فرما ان ساریاں دعاؤں دی قبولیت واسطے مل کے بلند تر صلوات انتہائی واجب الاحترام سامعین گرامی قادر شب عاشور ہے اور دامن وقت وچ بالکل گنجائش نہیں نہ کوئی لمبی فضائل دی رات مصائب دی رات ایک رات دا مہمان رہ گئی کربلا دا غریب
بس دعا یہ کرنی چاہی دی کہ خداوند متعال صحیح معنی دے وچ سانوں مقصد سید الشہداء سمجھن دی اور اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. جو سید الشہداء نے ایک قیام نورانی جو فرمایا اس تے ہدف مقاصد و علل اسباب کیا ہن انہاں نوں سمجھن دی سان خداوند متعال توفیق عطا فرماوے. سید الشہداء مدینے تو جس وقت خروج کیتا اپنے بھائی محمد ابن حنفیہ نو ایک وصیت نامہ تحریر فرمایا نے، اس دے اندر اپنے قیام دا مقصد واضح فرمایا، فرزند زہرا جو میرے خروج دا مقصد کوئی شر فساد جھگڑا نہیں بلکہ میں تا اپنے نانے دی امت دی اصلاح واسطے نکل رہا. آزاداران مظلوم کربلا سوال اے بن دے جو سید الشہداء قیام فرمایا یزید دے خلاف، لیکن ارشاد فرما رہے ہیں جو میں نانے دی امت دی اصلاح کرن واسطے جا رہا ہوں. انہیں نے فرمایا جو میں یزید دی اصلاح کرن جا رہا ہوں. کیوں؟ وجہ کیا ہے؟ وجہ یہ ہے جس وقت قوم بے شعور ہو ونجے، قوم دے اندر شعور نہ ہوئے جو سارے اتے مسند خدا دے اتے کون آ کے قابض ہو گیا، اس چیز نو تسلیم کر لوے، وقت امت دی اصلاح ضروری ہو. سید الشہداء نے بہت طویل خطبات موجود ہیں، خداوند متعال سن توفیق عطا فرمائے جو اس کربلا نو سید الشہداء دی زبانی سنی ہے. مقصد سید الشہداء آیا سید الشہداء نو جیڑا درد یا جس دلیل دے مطابق سید الشہداء نو نفرت آئی یزید دے نال، سادی وہی دلیل ہے؟ تو تے میں یزید دے نال نفرت کیوں کر دیاں؟ اس وجہ تو کر دیاں جو اہل بیت رسول دا قاتل ہے، سید الشہداء دا قاتل ہے، لیکن سید الشہداء تا اس دلیل دے نال نفرت نہیں کیتی چونکہ جے شہید ہی نہیں ہویا ہے، اسے ظلم کیتا ہی نہیں آئی. سید الشہداء اس دلیل دے مطابق یزید دے دشمن ہن جو او فاسق اور فاجر آئی حدود خدا نو پامال کرن والا. جدا اس دلیل دے مطابق سانی یزید دے نال نفرت ہوئی، وات ہر دور دے یزید دے نال نفرت ہو سی. سید الشہداء دربار ولی دے اندر ارشاد فرمایا ہی نا، مثلی لا یبایع مثلہ، مجھ جیسا تجھ جیسے کی بیعت نہیں کر سکتا. انہیں نے فرمایا ہے جو میں حسین تجھ یزید دی بیعت نہیں کردا، فرمایا نے مجھ جیسا تجھ جیسے کی بیعت نہیں کر سکتا. اس دا مطلب ہے کہ قیامت تک کوئی بھی حسینی کسی بھی یزید دی کردار والے دی بیعت نہیں کر سکتا. تو خداوند متعال سن مقصد سید الشہداء نو سمجھن دی اسے عمل کرن دی توفیق عطا فرمائے. شہید باقر الصدر نے بہت خطرناک جملے تحریر فرمایا، وہ فرمائیں دن کہ ساڈا رونا جڑا نا یہ با مقصد ہونا چاہیے، ورنہ کربلا دے میدان دے اندر جس وقت جناب عالیہ اپنے بھائی دی لاش تے آ کے دل خراش بین کی تن، قوم اشکیا رون لگ پئی، کیا انہوں دا رونا انہوں نے فائدہ دے سی؟ نہیں. میرا محترم سید الشہداء فرمیندن میرے دو قسم دے قاتل ہیں، ایک میرے جسم دا قاتل، ایک میرے مقصد دا قاتل. سن مقصد سید الشہداء نو سمجھن دی توفیق عطا فرمائے. بس دامن وقت بالکل گنجائش نہیں، آپ بعد آنے والے برادران دا ٹائم نہ لمنا چاہتا. ایک رات دا مہمان رہ گئے کربلا دا غریب، شریفہ دل چاہ رہے جو ام البنین دے اس لال دی شہادت چند جملے بیان کرا. شریفہ جناب ام البنین نو خدا بعض روایات دے مطابق تین بیٹے، بعض روایات دے مطابق چار بیٹے دیتے ہیں، اور وہ تین دے تین کربلا شہید ہوئے، جعفر ابن علی، عثمان ابن علی اور عباس ابن علی. تاریخ آ دیے واقعہ کربلا تو بعد ام البنین جنت البقیچ بن کے مٹی دیا قبرہ بنا وے آ تے ڈھائیاں مار کے رو وے آ. شریف و مروان ابن حکم کمینہ روایت کریں دے، آدھا میرا جنت البقیچ گزر ہویا، میرے کنہ تے کہیں مستور دے رون دی آواز آئی، ادے اتنی ڈھائیاں مار کے روندی پی آئی جی میں کوئی ماں بڑھڑی ماں کہیں جوان پتر دی لاش تے وین کریں دی. ادے میں غور کیتے تا ام البنین دے وینن، ادے ہیں عباس
میں سنیا جد توں لتھیں تیرے بازو قلم ہو گیا ہیں ہیں عباس میں سنیا جد توں لتھیں تیرے بازو قلم ہون دے بعد تیری اکھ وچ تیر لگ گئے غازی فطرت تقاضا ہے جد اکھ نو کوئی تکلیف ہوندی ہے حفاظت ہتھ کریں دن میرا عباس تیرے ہتھ ہون کوئی نہیں پتہ نہیں او لحظہ کیویں گزارا اسی آ شریفو بس مختصر کرن لگا غریب کربلا دی خدمت چائن جناب عباس اذن مولا اجازت مولا فرمائے دن ہیں عباس توں تو میری فوج دا جرنیل ہیں میں آدھا ضرور جدا جرنیل دا نام آئے عباس کہیں ویلے سجے ڈٹھو سی وط کھبے ڈٹھو سی فرمایا اس نے ہیں مولا جائیں فوج دا جرنیل عباس اے او فوج کن گئی آئی شریفہ ہویا گلہ پہ کر دیا ہیں یا جناب معصوم آئیں فرمائے دن چاچا میں دا بھرا تس تو مرد اے پانی گھن آؤ ہا مولا نے جناب سکینہ نو چاہے سین اللہ کیا دن ہے معصومہ چاچی نو کن ٹرین دی معصومہ دی آواز آن دی بابا میدان مولا فرمائے دن ہے معصومہ کیوں ٹرین دی آدن بابا میرا بھیرا تس تو مرد آئے مولا فرمائے دن ہے معصومہ تیرے بھیرا دی عمر کتنی سکینہ دی بابا میرے بھیرا دی عمر چھ مہینے جدا چھ مہینہ دنا سنے آئے غریب کرملا دھی دمو چمے آئے تے حکل مار کیا دن میں ڈاوی رئی بطری سالان دا تے تیدا ویر فقط چھ مادا میری کئی لکھتے نہیں تک پوندی تے جدا ویدان ساتھ بھرا دا غریب دھی دمو چمیا تیا دن رولو ویسنی پھوپیاں وچ جنگلا دے تے ویسیا نقشہ بدل سہرا دا پئی آپ ٹورین دی سوچ کے ٹوریں اگوں اوکھائی پن شام دے راد شریف مولا دن عباس بھینی دا سلام کر ہن منظر کیڑا ہے عباس دا گھوڑا نہیں عباس دا جنازہ ہے جد خیام وچ عباس دا گھوڑا ہے علی دیاں دھیاں گھوڑے دے گرد حلقہ بنایا ہے جیویں ماتمی حلقہ بنائیں دن آلیاں سامنے آئن تے حقل مار کیا دن بھینی دا مان سلامت رہے تے ایک منا تمشیر تے لائیوان کال ملنے نزیوار قیدیاں والے جیویں پاونے ہن سمجھائیوان تے سینا دیا کیویں ٹرنا ہے سوڑیاں گلیاں ویچ تے اویں چل کے ویر ڈسائیوان او کیویں بولنا نال شرابی دے اویں بول کے ویر ڈسائیوان شریفہ ٹر کے عباس لہ گیا غازی پہلا شہید ہے جند لمن تے غریب پنج دفعہ بیٹھے وات اٹھائے پہلی دفعہ بیٹھے براد علم چایاس وات دوجی دفعہ بیٹھے غازی دا سجا بادو چایاس وات تری مقام تے بیٹھے غازی دا کھبا بادو چایاس چوتھے مقام تے بیٹھے عباس تی مشک چائیس پنجویں مقام تے آئے غریب کربلا براد نال لیٹ گئن حکل مار کے آدن غریب براد نال بول شریفہ ہن عباس دی لاش چاون دا ارادہ کیتا نے لاش نہیں چوی بقول شاعر دے عباس آ دین میں دی لاش نچا میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا سیدہ دے میں دے دریاں تو ٹیک کے تلیاں بہو اوکھا اکبر چاہیا سیدہ دا اکبر نے تیرے گل وچ باہی پائیا تا
تیرا پتر نے ساتھ نبھایا میری ہے مجبوری میرے ہاتھ کوئی نہیں تو تھکا ہویا ہے زہرا جایا شریفہ ہن خالی علم تے مشک لائے کے خیام جائن جیڑی آلیا دی آئی تو ہارے پردیاں دی میں نگران ہن اسے آلیا دی آواز پیان دیا میں کوئی نہیں دامین تو ہارے پردیاں دی تے ہن ہر کوئی خدا نگران او میڈا بھرکا لہ گئے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم اللہ